السلام عليكم، مساء الخير للجميع، ويا رب يجعل حياتهم كلها. مل کے پڑھو صلی علی نبینا ہمارا بچہ بول سے صلی علی نبینا صلی علی محمد عارف کری فرماندے نے باپ مرے سر ننگا ہوے ہائے ہائے اور پائی مرن کنڈے کے صدقے واہ پائی مرن کنڈے خالی ہوئے ماں پیو باج محمد بخشا اج کون کرے رکھوالی جس گھر وچ ہووے اوتھے رحمت وی ورساوے ماں باپ دی خدمت کرنے والا وہ سدھا جنت جاوے رب قادر قدیر رحیم ایسا وہ سنگیو رب قادر قدیر رحیم ایسا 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 کوئی رحیم نہیں اللہ پاک ورگا جڑا گنگا لو گنگا بول نہیں سکنا جڑا گنگا نہیں دویا چکیا رب قادر قدیر رحیم ہے رب قادر قدیر رحیم ہے کوئی رحیم نہیں اللہ پاک ورگا او بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساکھ نہیں ماں دے ساکھ ورگا پتر بھاوے زمانے دا غوث ہوئے اور نہیں ہو ماں دے پیرو دی بات پتر بھاوے زمانے دا غوث ہو پتر بھاوے زمانے دا غوث ہوئے نہیں ہو ماں دے پیرو دی خاک ورگا جس نے ٹھنڈ پئی ہو آنکھوں سبحان اللہ اپنی ماں نال جا پیار کرنا ٹھنڈ پئی آنکھوں سبحان اللہ شیر سنو پھڑکنا رہے شیر گود ماں دی یہ درسگاہ پہلی آئے گود ماں دی یہ درسگاہ پہلی اتھوں زندگی دا نسب العین بندا اتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلان دے واسے چھے سکلین بندا اے سیدہ خاتون جنت جے ماں ہووے یارو پھر لال بھی سخی حسین بندا سیدہ خاتون جنت اے سیدہ خاتون جنت جے ماں ہووے یارو سیدہ خاتون جنت جے ماں ہووے یارو پھر لال بھی سخی حسین بندا دو جگہ اندر جے تو سکھ جانے دو جگہ اندر جے تو سکھ جانا ہے دو جگہ اندر جے تو سکھ جانا ہے تسا عمل تو بھی کی لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اس حال دے اندر تو جی لیا کر اچھا بولنا
بیٹھی اچا بول نہ ماتھوں بول بیٹھی اچا بول نہ ماتھوں بول بیٹھی ماں دے سامنے لبنوں سی لیا کر او جے تینوں سکون دی لوڑ پے پیر ماں دے تو کے پی شیر سنو پتر پامے زمانے دا ہوئے ابھی اوہ بولو نا وہ گنگیو آکھو سبحان اللہ پتر پامے زمانے دا ہوئے ابھی پتر پامے زمانے دا ہوئے ابھی پتر پامے زمانے دا ہوئے ابھی ماں بیٹی پردے پہ کج دی ساری زندگی نماز میں پڑھی ہوئے تو دروازہ سے لگا جی بلتاروں کو کھا سکتا ہے اونی نماز پڑھ کے سکتا آنکھوں سبحان اللہ پتر پاوے زمانے دا ہوئے ابھی ماں پھر بھی بندے پہ کج دی پتر پاوے زمانے دا پتر پاوے زمانے دا ہوئے ابھی پتر پاوے او بلا پتر پاوے زمانے دا ہوئے ابھی ماں پھر بھی بندے پہ کج دی نا فرمان دے پاوے غصہ ہوئے صفتہ کر کر مانی رجی سیاست واتے پتر نو لگے سٹ ماں دے سینے تے وج دیئے اور صبرہ ماں دا پیار میں اجر بٹھا کھانا پتر تے ماں پہ رجی صبرہ ماں دا پیار میں اجر بٹھا صبرہ ماں دا پیار میں اجر بٹھا کھانا پتر تے ماں پہ رج دیئے کھانا پتر تے ماں پہ رج دیئے عرفے کھڑی فرما دے نے پیڑا بچوں پیڑ محمد او جس دا نام غریب او جس دا نام غریبی رشتہ دار قریبی تے ماں بڑھڑی گونگے لگے سبحان اللہ نہیں آ سکتے میں نشی نہ سائز نہیں گریا ہاں جی آنکھوں سبحان اللہ سبحان اللہ پاک کرو آنکھوں سبحان اللہ ماں بڑھڑی جس کر وچ ہو برساوے ماں باپ کی خدمت کرنے والا وہ سدھا جنت جا